السلام علیکم ناظرین، امید کردے ہاں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اسی شتالا گڈن لگے ہاں، کیونکہ ڈینہہ تھوڑے رہ گئے، مڑ اساں آکھیا گڈ چھوڑیے۔ اس توں بعد پہلے اساں اس دے وچ آلی شالی سٹی ہے بھئی زمین طاقتور ہووے۔ جس ٹائم اوہ طاقتور ہو جاسی، اس توں بعد اسی ہن شتالا گڈیندے پئے ہاں۔ شتالے توں بعد آ ویکھ لو، آ شتالا اسی پسا رکھیا ہے۔ جس ٹائم ایہہ ہن پسی گیا، اس توں بعد ہن تھوڑی دیر اتھاں پانی وچ رکھنا تاکہ صحیح طرح ایہہ پانی مطلب کہ حل ہو جائے۔ اس توں بعد اسی ایہہ شتالے تے پانی شانی لا چھوڑیا ہے۔ اس توں بعد ہن اینوں اسی وچ پا چھوڑنا، سٹ چھوڑنا تے شتالا انشاءاللہ تھوڑے دناں بعد ایہہ نکل آسی۔ اس توں بعد تہانوں اسی وکھا دیساں۔ اساں شتالے دی ویڈیو پاونی ہے، اتنی فنی ویڈیو پاونی ہے کہ تساں یاد رکھیسو۔ ہاں جی ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرساں ٹھیک ہوسو۔ تے اگے تہانوں بھائی حقیقت دس دتی ہے جیہڑی ہے۔ تے ہن میں تہانوں دسن لگا کہ اگے ایہدے وچ تہانوں ولاگ وکھا دتے ہیں، جیویں آلی سٹی ہے، جیویں کھلاری ہے، جیویں آ بنے وڈھے۔ تے ہن اج ماشاءاللہ اساں ایہدے وچ پانی لائی کھلے ہاں۔ پانی صبح دا لگا ہویا ماشاءاللہ۔ تے آ تھوڑا جیہا رہ گیا ہے، کیونکہ سولر پلیٹ سسٹم ہے نا، صبح دا چلن لگا ہویا تے ہن ہی جا پیچا ہویا اج، کیونکہ موسم ہی تھوڑا جیہا خراب آہی، تاں واسطے پیچا لیٹ ہویا۔ تے ماشاءاللہ میں سکول گیا، سکولوں آیا، روٹی شوٹی کھادی ہے، روٹی کھا تے نماز پڑھی، نماز پڑھ تے تے ہن ایتھے آیا، بیج آیا گھروں شتالے دا، شتالے دا بیج آ تے ایتھے آندا، پسایا، پسا تے رکھ دتا باٹے، پہلے پسا تے رکھنا ہوندا۔ بی آ پسا دتا، جیہڑا بی پسیا ہویا ہوندا نا، او ماشاءاللہ نہ کھنڈدا ایدے آدے ہوا نال، ہیٹھاں زمین نال بالکل لگ جاندا تے جلدی اگ آندا۔ تے اساں ہن بی پسا دتا، میریاں 2 کنالی، 2 کنالی وچ تقریباً 2 کلو پوندا، یعنی کہ ہک ٹوپا۔ تے وچ رائی کلو پاونی ہے، جیہڑی گوبن پا لیو، توریا پا لیو۔ تے اس توں بعد 8 کنالی دے وچ چار ٹوپے پوندے نے، چار ٹوپے تے وچ رائی تقریباً 2 کلو گھت لینی۔ تے اس توں بعد ایہہ میریاں تے 2 کنالیاں تے میں 2 کلو شتالے دا بی، یعنی کہ برسن دا بی۔ تے اس توں بعد آ رائی دا کلو میں سٹیا، وچ ادھا کلو توریا تے ادھا کلو گوبن۔ تے اساں آ ماشاءاللہ سٹن لگے ہاں، بی پسیا پیا، زمین ہی پیچی کھلی ہے، تھوڑی جہی رہ گئی ہے۔ تے جیویں سٹیا، مثال ہے، کوئی ترتیبہ ہوندا ہے نا، جیویں سٹیندا، اوہ تہانوں وکھا دیساں۔ تے تساں اج دا ولاگ فل ویکھنا، ساڈے نال رہنا ماشاءاللہ۔ کیونکہ ہن میں ولاگ، ایہہ میرا دو تن دن ہو گئے ولاگ نہیں پایا، تے اج ایہہ بہترین ولاگ پیندا پیاں، تے تساں فل واچ کرنا۔ چلو ساڈے نال تساں۔ اس توں بعد ساڈا ولاگ توں علاوہ، یوٹیوب چینل توں علاوہ ساڈا دوسرا ہے ٹک ٹاک اکاؤنٹ وی، اوہنوں یار فالو کیتا کرو، فل واچ اودے کیتا کرو، لائک کمنٹ کیتے کرو، کیونکہ یار اساں تہاڈے واسطے ہی فنی ویڈیو لے کے آنے آں۔ تساں سپورٹ نہیں کرنی تے ہور کہیں کرنی ہے؟ صحیح ہے۔ تے اس توں بعد تہانوں بی the اساں بالکل صحیح طرح پہچان کرا دینے آں کہ اکثر لوگ دھوکے دے وچ آ جاندے ہن۔ کوئی بی ہوندا 6 مہینیاں دا، کوئی بی ہوندا 3 مہینیاں دا، کوئی بی ہوندا پورا ہاڑ تائیں، یعنی کہ پورا 12 مہینے تک دا، او تہانوں اساں وکھاون جا رہے ہاں۔ تے وچ ہک ہور جڑی بوٹیاں مختلف پائی جاندیاں ہن۔ آ کاسنی ہو گئی، کاسنی آ بالکل آ اتے تری پئی ہے، آ ویکھ لیو۔ رتی رتی کاسنی ہوندی ہے تے بالکل آ شتالے دا بی ہوندا، آ پیلا پیلا جیہڑا یلو کلر نہیں، ایہہ برسن دا بی ہے۔ تے آ اتوں جیہڑا اے جڑی بوٹی یعنی کہ کاسنی ہو گئی، اوہدا پایا جاندا۔ تے کاسنی ماشاءاللہ ہو جاندی ہے، پر ڈھور ہی کھا لیندے۔ تے جیہڑی شتالے دی چس ہوندی، او نہیں ہوندی۔ تے رائی اساں بالکل وکھری لئی بیٹھے ہاں۔ ایہہ بعد، ایہہ بھیونی ہے شتالے توں بعد، ویہن نہیں رلاونی۔ تے شتالا ساڈا سنا پیا، اینوں تھوڑا جیہا ایں بروڑ تے تاں اساں وچ سٹنا۔ تے تساں ساڈے نال اج رہنا، بالکل تہانوں بہترین ولاگ بنا تے دیساں۔ تے آ بالکل شتالا ساڈا تیار ہویا پیا، پانی تھوڑا جیہا رہ گیا۔ اوکے، تساں ساڈے نال رہنا، ٹھیک ہے۔ ہاں جی گائز، کیا حال ہے؟ تے آ ہن میں جا رہیا ہاں، کوئی سولر پلیٹ آئی نا، دینہہ لہہ گیا اکا بالکل۔ تے آ باٹا لئی جانا، تھوڑا جیہا ایدوں چونڈ رہ گئی۔ او جھٹ تے ساڈیاں محنت چیک کر لیو۔ او جھٹ تے اساں ایہہ پیواونا، پیوا تے مڑ دوآ تاں بی سٹنا اتوں۔ تے تساں انشاءاللہ ساڈے نال رہنا تے اساں تہانوں بی the طریقہ سارا دس دیواں گے۔ تے تساں بالکل ساڈے نال رہنا۔ ولاگ فل واچ کیتا کرو یار، تہانوں۔ تہاڈے واسطے ایڈا بہترین ولاگ میں پائنا۔ تھوڑا جیہا پانی رہ گیا ہے تے او ہن آ جٹنا باٹے نال۔ ابو ودھے ہویا صحیح کریندا، صحیح کر تے بالکل آ فری آئے اساں۔ ویکھ لیو تساں بی سٹ تے آ پانی لگا ہویا، تھوڑا جیہا رہ گیا تے باقی تہانوں وکھا دینے آں۔ اے آ پانی نال فل بڈ گیا اے۔ بہرحال ایتھوں آ ہک چنٹ رہی ہے، ہک آ ادھر رہی ہے۔ تے آ پرندے چیک کر لیو آئے ودن تے آ ماشاءاللہ ابو بی سٹ رہی ہے۔ تے اے ایں سٹنا ہوندا، تھوڑا جی مٹھ بھرنی ہوندی ہے تے انگل نال انڈوکھا ملاونا ہوندا تے آ جیویں ابو سٹ رہی ہے نا، اس طرح ہی سارا سٹنا ہوندا ہے۔ تے باقی تساں ویکھ لیو بی جیویں سٹیندا پیا تے جیویں ہی سٹنا ہی نے۔ آ ویکھ لیو، پہلے آ ایتھے تھوڑا جیہا پانی کم آئی تے تاں واسطے اساں دوا ایہدے وچ پہلے سٹیندے پئے آں۔ اگر بہرحال تھوڑا دیر پانی کم ہووے تے اوہدے وچ پہلے سٹنا۔ آ ویکھ لیو چنگی ابو کس طرح سٹ رہی ہے۔ اے تھوڑا جیہا زوم کر دیواں۔ اے آ ویکھ لیو۔ تے باقی ولاگ تساں اج آلا فل ویکھیا ہے، انشاءاللہ تعالیٰ تہانوں فائدہ ملسی۔ تے آ سٹ رہے آ بی۔ اے آ چیک کر لیو بی سٹ رہی ہے۔ تے آ ماشاءاللہ اپنی دو کنالی ہیں۔ ایہدے وچ شتالا اساں گڈیا، آ ویکھ لیو۔ ایہدے نال تہانوں ہک امپورٹنٹ سوال، امپورٹنٹ کویشچن دسی جاواں کہ اے کیہڑے مہینے چ، کیہڑے سن، مطلب اے سن تے چلدا پیا نا، کیہڑے دوا دیسی مہینے کیہڑے چ، انگریزی مہینہ کیہڑا ہوندا، تے اے میں تہانوں دسن لگا، اس انگریزی مہینے دی ستمبر دیا چھیکڑا اچ تساں اینوں گڈ سکدے ہو، مطلب اے برسیم نوں گڈ سکدے ہو۔ مثال اے ہن ہو گئی اج ستمبر نوں 26 تاریخ، اساں 26 تاریخ دے وچ آ چھٹ دتا۔ تے باقی دوا اے انگریزی مہینے دی تاں تاریخ ہو گئی۔ تے جیہڑا دیسی مہینہ او ہوندا اسو، ہن آہدن اسو۔ اسو مثال اے کنکاں توں پہلے ایہدی مطلب اے اساں گڈنا ہوندا۔ چنگی ریت جیویں جیویں بھوں بنی ہے، او تہانوں میں اگے وکھا دتا ہے۔ تے ہن مڑ ہی تہانوں آ وکھایا ہے۔ باقی آ ہک کنال اچ بی سٹی گیا، دوئی سٹیندے ودے نے ابو۔ تے ہن میں جا رہیاں، اے فل ولاگ ویکھنا، فل واچ کرنا۔ تے جیہڑے ہتھیاراں نال اساں بنا کڈھیا، جیہڑے ہتھیاراں نال اساں مثال ہے جتھے پانی نہیں چڑھیا، اساں بھوں نوں اکو جیہا کیتا، او میں تہانوں وکھائی جاواں۔ چلو، آ باٹا، باٹے نال پانی جٹیا تے آ اے، اینوں آہدن پنجی، پنجی۔ دوسرا آ بنا ایہدے نال کڈھیا بنا۔ اس توں بعد جتھے پانی نہیں چڑھیا، پانی چاڑھیا ایہدے نال۔ او کہی پئی ہے، کہی نال ہی بنا ماشاءاللہ کڈھیا۔ تے آ ہک کنال ہے بی سٹی گیا، دوئی سٹیندے ودے۔ تے آپاں ہن جا رہے ہاں ٹیوشن۔ چلو بائے، اگلے ولاگ ملساں انشاءاللہ تعالیٰ۔